الحمد لله وكفى بالمجد والعلا وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الورى شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف البراء محب الفقراء والغرباء عالم الأرض والسماء الذي كان نبيا وآدم بين التين والماء وعلى آله وخلفائه وأصحابه وأزواجه وأولياء أمته وشهداء محبته وعلماء سنته والناس أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاكرين والشاكرين والحمد لله رب العالمين ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين تیری عطا سے خدایا حضور جانتے ہیں تیری عطا سے خدایا حضور جانتے ہیں جو ہو سکے گا جو ہوگا حضور جانتے ہیں تیری عطا سے خدایا حضور جانتے ہیں کہاں مریں گے ابو جہل عتبہ و شیبہ کہاں مریں گے ابو جہل عتبہ و شیبہ کے جنگ با
کا نقشہ حضور جانتے ہیں کہ جنگ بدر کا نقشہ حضور جانتے ہیں۔ عمر نے تن سے جدا کر دیا تھا سر جس کا، عمر نے تن سے جدا کر دیا تھا سر جس کا، وہ اپنا ہے کہ پرایا حضور جانتے ہیں، وہ اپنا ہے کہ پرایا حضور جانتے ہیں۔ تیری عطا سے خدایا حضور جانتے ہیں۔ حمد و صلاۃ تو بعد واجب الاحترام لائق صد تعظیم و تکریم معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ کا لاکھ لاکھ احسان کہ اس نے ہمیں رمضان المبارک کا ایک اور جمعہ نصیب فرمایا۔ ہماری خوش بختی یہ جمعۃ المبارک 17 رمضان المبارک کو آیا، اور آپ کو پتہ ہوگا کہ 17 رمضان المبارک کو اسلام اور کفر کے درمیان پہلی جنگ بدر کی سرزمین کے اوپر ہوئی۔ اس دن کو یوم الفرقان آخدے ہیں۔ یہ مارکہ بدر ہویا 17 رمضان المبارک نو، اور اس دن نو یوم الفرقان کیا جاندہ ہے۔ اللہ تعالیٰ قرآن پاک کے ذکر فرماندہ ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، تاکہ اللہ تعالیٰ تہاڈی مدد کی تھی بدر دے میدان وچ، وَأَنْتُمْ أَذِلَّةٌ تسی اس وقت تھوڑے جے ہو۔ فَاتَّقُوا اللَّهَ، اللہ تعالیٰ کو لو ڈردے رہو، لَعَلَّكُمْ تَشْكُرُونَ تاکہ تسی او دے شکر گزار بندے بن جاؤ۔ اللہ تعالیٰ میدان بدر دے نقشہ کھینچتے ارشاد فرماتا ہے کہ میں تہاڈی تحقیق مدد کی تھی ادوں جدوں تسی بدر دی سرزمین دے وچ 313 آئے سو، اور تسی بڑے کمزور سو، تہاڈے مدے مقابل 1000 دا لشکر آیا جڑا سامان نہ لدے ہوئے سی، جنہ کول زرہ بھی سن، جنہ کو نیزے بھی سن، جنہ کو تلوارہ بھی سن، جنہ کو تیر بھی سن، جنہ کو کھان دا وافر سامان بھی سی۔ وہ ایک بڑا مضبوط لشکر سی جدے مقابلے تسی آئے ہو پر کمزور ہو، پر تہاڈے رب نے تہاڈی مدد کی تھی وے۔ اللہ تعالیٰ تانوں بدر دی سرزمین تے کامیابی عطا فرمائے۔ نبی پاک صاحب الاولاق دے غلاموں، نبی پاک صاحب الاولاق نے جدو اعلان نبوت کیتا، اعلان نبوت کرن تو 15 سال گزر گئے، نبی پاک نے کسی جنگ دا اعلان نہیں کیتا۔ یہ فرمایا لکم دینکم ولی دین، ساڑھے واسطے ساڑھا دین، تواڑے واسطے تواڑا دین۔ تے مکی آلے بھی جڑے ہیں پہلے مکی ستاندے سن، تے پھر جس وقت نبی پاک دے ساتھی مکے تو ہجرت کر کے مدینے آ گئے تے پھر کافراں اس وقت بھی مسلمانوں نے چھوڑیا نہیں، وہ مکے دے قریب آ کے مسلمانوں دے جانور ہتھیا کے لے جاندے، مال لٹ لیندے تجارت والا۔ باہر مکے تو باہر وادیاں دے وچ تھے مسلمانوں دے چرگاواں سن، مال چردا سی اتھوں آ کے مال لٹ کے لے جانا، یعنی مکے آ کے بھی ہونا، مدینے آ کے بھی ہونا، مسلمانوں نے چھوڑیا نہیں۔ وہی ظلم، وہی زیادتیاں کر دے رہے، مال لے جاندے، تجارتی سامان لٹ لیندے،
مسلمانوں کو اسی طرح تنگ کرتے رہے. پھر خالق کائنات نے حکم ارشاد فرمایا کہ انہاں دے نال جنگ کرو. ابو سفیان شام تو ایک قافلہ لے کے تجارت والا قافلہ لے کے مکے جا رہے سی. ادا گزر مدینہ الرسول دے قریب تو سی. تے نبی پاک صاحب اولاد نے فرمایا میرے پیارے صحابہ سی اس قافلے نو روکاں گے تاکہ کفار نو پتہ چلے مسلماناں دا مال جدوں سی ضبط کر لیندے ہیں تے مسلماناں نو کتنی تکلیف ہوندی ہے. اسی انہاں دا مال روکاں گے نا تاکہ کفار نو پتہ چلے. تے ابو سفیان پورے مکے دا تجارتی سامان لے کے آ رہے سی. تے نبی پاک صاحب الاولاد نے فرمایا اسی روک کے انہوں نے احساس دیواں گے تسی مسلمان نہ جدو ظلم زیادتیاں کر دیو نا مال لٹ کے لے جان دیو تو مسلمانہ دے دل تے کی گزر دیئے. بلکہ ایک دفعہ دا واقعہ ہے کہ نبی پاک صاحب الاولاد دی بکریاں حضور دی بکریاں مدینہ تو رسول تو باہر ایک وادی چل رہی ہیں سن تے قریش مکہ دے کچھ لوگ آئے تے حضور علیہ السلام دی بکریاں لٹ کے لے گئے. جدو بکریاں لے کے چلے گئے تے مدینہ شریف جا کے کسی آ کے دسیا منادی ندا کی تھی کہ حضور علیہ السلام دا مال تے کافر لے کے جا رہے ہیں. تے صحابہ کرام اس مال نو واپس لین واسطے اپنے گھوڑے تے سوار ہوئے تے حضرت قتادہ کہندے نے میرا گھوڑا گھر بد سی مینوں خبر کوئی نہیں سی کہ حضور علیہ السلام دا بکریاں لٹ کے لے گئے. تے میرا گھوڑا ہن ناندا سی اپنی ٹنگاں چک کے زور زور نال زمین تے ماردا سی. میں کہا پتہ نہیں نو کی ہو گیا. کہندے مینوں خبر کوئی نہیں کہ مدینے واقعہ کی ہویا ہے لیکن میں اپنے گھوڑے نو ویکھدا ہاں زور زور نال زمین تے اپنی ٹنگا ماردا ہے ہن ناندا ہے آواز کڈدا ہے. آپ فرماتے ہیں میں فوری طور تے اودے تے زین بدی زین بن کے میں اس گھوڑے تے سوار ہوا تلوار ہاتھ وچ لے لئی. لگدا ہے کوئی مسئلہ ہو گیا ہے اس واسطے میرا گھوڑا جڑا ہے نا زور مارے. آپ فرماتے ہیں میرے گھوڑے نے دوڑ لائی مدینہ شریف تو باہر نکلیا تھا کہ نبی پاک صاحب الاولاد بھی گھوڑے تے سوارن آپ دے اصحاب بھی سوارن کہ آپ اپنے مال دی طرف جا رہے ہیں. کہ حضرت قتادہ کہنے نے کہ میرا گھوڑا اتنا زورآور آیا کہ میرے گھوڑے نے نبی پاک صاحب الاولاد کے گھوڑے دے برابری کر لی. تے میں انہوں کھچ کے اودی لگام کھچ کے انہوں قابو کرنا چاہے تو حضور فرماتے نہیں ابو قتادہ ان سارے دے گھوڑے میرے پیچھے آن گے پر تیرا گھوڑا میرے گھوڑے دے بھی اگے اگے جائے. حضرت قتادہ فرماتے ہیں عجیب تیز رفتاری میرے گھوڑے دی حتیٰ کہ دشمن دے لشکر نو جا کے ملیا. میں جا کے انہاں دے نال لڑائی کی تھی میرا گھوڑا اس مقام دے تے انہاں مار دیتا. نبی پاک صاحب الاولاد فرماندے میرے قتادہ دا گھوڑا قیامت والے جاڑے جنت جائے گا تے شہداء دی صف وچ کھڑا ہوئے گا. اس نبی پاک صاحب الاولاد دے مال دی خاطر اپنی دوڑ لائی اپنی جان دیتی میرا مال بچایا. اے گھوڑا قتادہ دا گھوڑا شہید گھوڑا ہے. اے قیامت والے جاڑے جنت وچ بھی جائے گا تے شہداواں دی جدوں صف بندی ہوئے گی نا تے قتادہ دا گھوڑا شہداء دے وچ کھڑا ہوئے گا. تے ہر وقت کفار جڑے نے مسلمانوں نوں تنگ کردے آ کے مال لٹ کے لے جاندے. تے پھر اللہ تعالی نے اجازت عطا فرمائی تے ابو سفیان دا قافلہ مدینے دے قریب تو گزر رہے سی تے نبی پاک فرمایا اسی دا قافلہ روکاں گے تاکہ کفار کو احساس ہو جائے کہ اسی مسلمانوں جی زیادتی کر دیں انہاں دا مال لٹ لیندے ہیں یہ غلط کر دیں. حضور علیہ السلام 313 ساتھی لے کے چلے تے ابو سفیان کو خبر ہو گئی کہ مسلمان آ رہے ہیں میرا لشکر میرا تجارتی سامان لٹن واسطے. انہیں ایک آدمی نو اونٹ تے سوار کر کے مکے بھیج دیتا کہ جا مکے جا کے اعلان کر تے جا کے 10 کے مدینے آلیاں ساڑھے لشکر ساڑھے قافلے دیتے حملہ کر لے اور ساڑھا مال لٹ کے لے جان گے. عرب دا یہ طریقہ کار ہے کہ جدو کوئی افسوسناک خبر جنی ہوتی سی نا اپنے کنن چو خون کٹ دے سکتا کان سوراخ کر لینا خون کٹ لینا اپنے کپڑے خون نہ بھر لینے تے جا کے پھر مکے با ویلا کر دینا او لوگوں سنو اے کم اے مسئلہ ہے پریشانی ہونا نہیں. ابو سفیان نے جس آدمی نو بھیجے نا پیغام دے کے انہیں اپنے اونٹ دے کان بھی کٹے اپنے کان بھی زخمی کیتے تے جا کے مکے شور مچا دے اوے مکے والے ہو تہاڈا تجارتی قافلہ آ رہے سی تے مدینے والے تہاڈا قافلہ لٹن دی کوشش کر رہے نے راستہ روک رہے نے. جدو یہ اعلان ہویا تے قریش مکہ اپنے ساتھیاں نو لے کے تیار ہو کے 1000 آدمی دا قافلہ تیار کیتا گیا جڑے بما ساز و سامان جنگی سامان لے کے آئے
راستے پہنچے تو ابو سفیان نے دوسرا اپنا پیغام بھیجا کہ میں دوسری سائڈ تو واپس آ گیا ہوں، تہاڈا قافلہ محفوظ ہے، لہذا تسی واپس ٹر جاؤ۔ جدو سارے قریش مکہ دے کفار بہ کے میٹنگ کیتی بھی کریے کہ ابو سفیان تے جان بچا کے نکل آئے، قافلہ محفوظ ہے، تے ابو جہل کہندا ہے ہن تے اسا جانا ہی جانا ہے، ہن تے اسی مسلماناں نو ختم کر کے واپس آنا، ہن فیصلہ کر کے آواں۔ لہذا کفار چلے تے بدر دے میدان وچ پہنچے تے نبی پاک صاحب الاولاد نو جدو پتہ چلیا کہ ابو سفیان دا قافلہ تے نکل گیا، ہن بدر دے میدان وچ آمنا سامنا ہونا ہے مسلماناں دا تے کفار دا۔ آپ نے اپنے ساتھیوں کو اکٹھا کر کے مشورہ کیتا بھی گل سنو، 1000 تعداد کفار دی تے او جنگی ساز و سامان نہ لے سن، انہاں کول زرہ بھی ہیں، انہاں کول تلوارہ بھی ہیں، انہاں کول نیزے بھی ہیں، انہاں کول گھوڑے بھی ہیں، انہاں کول اونٹ بھی ہیں، رقص و سرور والی عورتاں بھی ہیں، انہاں کول شراب بھی، ہر چیز ہے۔ دسو کی کرنا چاہیے؟ تے سیدنا صدیق اکبر کھڑے کہنے حضور اسی جنگ کرن واسطے تیار ہاں، 15 سال بیت گئے نے ساڑھے نال جو ظلم و ستم ہو رہے ہیں نا، اسی حضور بدر وچ جاواں گے۔ حضرت عمر فاروق کھڑے ہوئے کہنے سونیا بڑے عرصے کی خواہش ہے کدھر کفار دے سامنے ٹکر ہوئے تے پھر خطاب دا پتر عمر اپنے جوہر دکھائے۔ علی المرتضیٰ کھڑے ہوئے کہنے لگے حضور میری تے تلوار نو بھی زنگ لگ گیا ہے، ادا دل کردہ ہے کسی کافر دا خون پین دے، حضور اسی تیار ہاں۔ تے پھر نبی پاک صاحب الاولاد نے مدینے والے کو پوچھا، یہ تے سن مہاجر جڑے مکے تو ہجرت کر کے آئے سن، مدینے والے ہو ہن تسی دسو تہاڈا کی رائے؟ تے سب تو پہلے حضرت مقدار کھڑے ہوئے عرض کردے نے سونیا اسی کوئی موسیٰ دی قوم وچ ہوتا نا کہ جدو نعمتاں منو سلوہ کھان دا وقت آوے تے پہلی صف وچ بویے، تے جدو جنگ کرن دا وقت آوے تاکہ موسیٰ تو لڑ جا تیرا خدا لڑے، نہیں حضور جی تسی حکم فرماؤ نا تے اسی خشک کے بھی لڑاں گے، اسی تریاں سمندر وچ بھی لڑاں گے، حضور اسی لڑن واسطے تیار ہاں۔ تے پھر حضرت سعد انصاری کھڑے ہوئے کہنے لگے حضور میرے کو پوچھ دیو نا تے جنات نظر نہیں آندے، پر سونے جے تو آکھے نے جنات نہ بھی لڑائی کرنی تے اسی مدینے والے تیار ہاں، اسی لڑائی کران گے۔ تے حضور علیہ السلام دے غلاموں نبی پاک صاحب الاولاد دے ساتھی نے 313 تے زرہ نے 6 تے تلوارہ نے 8 تے چاند گھوڑے حضور علیہ السلام تیرا نبی پاک دا گھوڑا ہے نا اس ہوتے بھی 3 بندے سوار ہو جائے، 1 میل حضور علیہ السلام سواری کر دیں، پھر حضور اتر دینے تے مولا کائنات حضرت علی المرتضیٰ سوار ہو دینے، وہ اتر دینے تے پھر جناب زید وہ سوار ہو دینے، تے اس طرح حضور علیہ السلام دے ساتھیاں سفر شروع کیتا تے نبی پاک صاحب الاولاد دے اس 313 جو فگر سی نا تعداد، انہاں دے وچ حضرت ابو عبیدہ بن جراح جیسے ضعیف العمر صحابی بھی موجود سن، تے حضرت سعد بن ابی وقاص جیسے نوجوان لڑک پن وہ بھی موجود سن۔ تے جدو نبی پاک صاحب الاولاد سفر شروع کیتا نا تے حضرت سعد دے دوسرے بھائیاں حضرت عمیر ابن ابی سعد کہنے لگے حضور میں بھی جانا ہے جہاد تے، رونا شروع کر دیتا تے نبی پاک فرمایا بیٹا گل سن، اسی کسی میلے چ نہیں جا رہے، اسی تجارتی سامان نہیں لے کے جا رہے، اسی تے میدان جہاد جا رہے ہیں، تلوارہ چلن گیاں، سار کٹن گے، کفار نو بھی مارن گے، ساڈا بھی نقصان ہوئے گا۔ تے حضرت عمر کہنے نے حضور میں شہید ہونے واسطے تیار ہوں۔ آپ فرمایا تیرا قد بڑا چھوٹا ہے، تے آپ پنجیاں دے بل کھڑے ہو کہنے حضور دیکھو نا میرا قد میرے بھائی حضرت سعد بن ابی وقاص تو بڑا ہے، تے حضور خالی جڑا سعد ہے نا اے صرف بڑا ہی نے، اے دے وچ طاقت کوئی نہ نے، جی تہاڈا دل مننے تے پھر کشتی کرا لو۔ حضور دے اصحاب دا جذبہ دیکھو، حضرت سعد بن ابی وقاص اور حضرت عمیر ابن ابی وقاص دوویں بھائی آپس وچ نا کشتی کرن لگے، تے پہلوان جدوں کشتی کردے نے نا تے آپس وچ پہلے گلے ملدے نے، تے چھوٹا بھائی بڑے بھائی نو گلے مل کے کہندا ہے بھیا تینوں تے نبی پاک نے زبان دے دیتی ہے، جنہوں نبی زبان دے دے پھر زبان تو پھردا نہیں، تیرا تو کام ہو گیا پکا، تو تے جانا ہی جانا ہے، تے جے گر جاویں تے بھلا میرا بھی ہو جائے گا۔
جی تو گر جاوے نا تو پھر بھلا میرا بھی ہو جائے گا، کام میرا بھی بن جائے گا۔ کشتی شروع ہوئی، حضرت سعد بن ابی وقاص گرے کہ حضرت عمیر سینے تے چڑھ کے آئے، حضور میں آنکھیا نہیں سی، اس صرف قدچ میرے تو بڑا ہے، طاقتچ میں اس تو زیادہ ہوں۔ کہ نبی پاک صاحب الاولاد نے انہوں بھی اجازت عطا فرمائی۔ پھر معوذ و معاذ، ایک دی عمر 7 سال، دوسری دی عمر 9 سال، اے بھی حضور دی بارگاہ، حضور اساں بھی نال جانا ہے، تسی کی کرو گے؟ حضور اسی جہاد کریں گے، اسی میدان بدر جہاد کریں گے، اسی دشمن نال لڑیں گے، یا مریں گے یا ماریں گے۔ قصہ مختصر، اجازت مل گئی کہ نبی پاک صاحب الاولاد اپنا لشکر اور قافلہ چھوٹا جا لے کے بدر دی سرزمین تے پہنچے۔ کفار نے جڑی برابر ہموار زمین سی وہ پسند کی تھی تے مسلمانہ دے کھاتے چ ریتلا حصہ آیا تے سارے کنواں تے قبضہ بھی کفار کر لیا تے نبی پاک صاحب الاولاد نے 16 رمضان مبارک نشان لائے زمین تے، ایتھے ابو جہل مرے گا، ایتھے عتبہ مرے گا، ایتھے شیبہ مرے گا، ایتھے ولید مرے گا، ایتھے فلاں مرے گا، حضور نے نشان لائے۔ تے جڑی بدر دی سرزمین ہے نا، عرب دی گرمی تلو پھر ریت تے ریت دے اتے پھر حضور علیہ السلام دے غلامہ جا کے جدوں اپنا قدم رنجیدہ فرمایا تے مالک نے فضل فرمایا، بارش نازل فرمائی۔ ایسی بارش ہوئی کہ نال ہوا چلی تے ریت ہو گئی ٹھنڈی تے مسلمانہ چھوٹے چھوٹے حوض بنا لے پانی دے تے جس سائڈ تے کفار سن جڑی زمین برابر ہی ہموار ہی اتھے ہو گیا، کیچڑ بن گیا تے پانی بھی انہاں دا ضائع ہو گیا تے او ساری رات رقص و سرور تے شراب دی محفل چلدی رہی۔ ادھر حضور دے غلامہ بڑے سکون دے نال سین کے رات گزارے۔ جدوں بندہ سین لوے نا تازہ دم ہو جاندا ہے، سویرے لڑن وچ نا آسانی ہوندی تے سویرے دا جب وقت ہویا تو حضور علیہ السلام بڑی عاجزی دے نال مالک دی بارگاہ وچ دعا منگی، اے اللہ اے مٹھی بھر مسلمان، اے صرف 313 من سامنے ہزار دا لشکر ہے، اگر اے مٹ گئے نا تو پھر زمین تے تیرا نام لینا والا کوئی نہیں ہوئے گا، پھر تیرا نام کسی نہیں لینا، اے بس مٹھی بھر مسلمان ہیں، اے مٹ گئے تو پھر کوئی نہیں ہوئے گا تیرا نام لینا والا۔ تے خالق کی کائنات نے پہلا وعدہ فرمایا کہ 1000 فرشتے بھیجاں گا جڑے تواڈے والوں کفار نہ جنگ لڑن گے۔ حضور پھر دعا فرمائی اور دعا اتنی عاجزی ہے، اتنی انکساری ہے، اتنا سوز و گداز ہے کہ حضور علیہ السلام دے مونڈے دی چادر ہی نا کملی، وہ بھی حضور اتنی جھکنے ہے کہ وہ چادر گر جاتی ہے۔ مالک دوسرا وعدہ کیتا کہ میں 3000 فرشتے بھیجاں گا۔ آپ نے پھر عاجزی دے نال دعا شروع، مالک مدد کر، سامنے ویکھنا انہوں کو کی کچھ ہے تے ساڑھے کول ٹوٹلی 8 تلواراں، 6 زرہ تے چاند گھوڑے تے میرے غلام بھوک دینا نڈال تے عرب دا تبتا ہویا صحرا، بدر دا میدان۔ تیسرا وعدہ اللہ تعالیٰ طرف آیا کہ 5000 فرشتے بھیجاں گا جڑے تہاڈی سائیڈ تے آون گے تے کفار نال جنگ کران گے۔ کہ حضور نے پھر دعا منگی تو اللہ تعالیٰ فرمایا سونیا میں آپ بھی آواں گا، خالی فرشتے نہیں بھیجاں گا، سونیا میں آپ ہی بدر چاہوں گا۔ تو نبی پاک صاحب الاولاد دے غلاموں جدو ولید، عتبہ اور شیبہ یہ ترے سامنے آئیں کفار دی طرف، تو نبی پاک صاحب الاولاد نے 3 انصاریاں بھیجا۔ 3 انصاری جدو گئے نا تے ولید کہنے لگا نہیں حضور اسیاں مکے والے، اسا لڑنا بھی صرف مکے والے نال ہے تے لڑنا بھی انہاں نال جڑے ساڈے خاندان دے حسن۔ تو نبی پاک نے 3 انصار کو واپس بلا لیا، فرمانے حمزہ اپنے چچا نو، پھر آپ فرمانے علی، تیسرا عبیدہ ابو عبیدہ بن جراح۔ اے 3 صحابی رسول جڑے مہاجر سن، مکے تو ہجرت کر کے مدینے آئے، انہوں نے بھیجا۔ ایک نبی پاک دے چچا نے، دوسرے نبی پاک دے داماد بھی ہیں تے حضور دے ویر بھی ہیں تے تیسرے حضور دے خاندان دے وچوں ابو عبیدہ۔ جدو سامنے جا کے ٹکر ہوئی نا، علی او سی جدی تلوار نو زنگ لگ چکے سی، کہتے سن میری تلوار نے کافر دا خون پینا ہے،
تے ویکھدیاں کافر نو واسلے جہنم کیتا. حضرت حمزہ نے بھی انہوں وصل جہنم کیتا. جڑا ابو عبیدہ بن جراح دے مقابلے چایا وہ ذرا تگڑا سی, انہیں تلوار دا وار چلایا اور ابو عبیدہ بن جراح دی ٹنگ زخمی ہوئی تے مولا کائنات نے جا کے انہوں بھی قتل کیتا. تے ابو عبیدہ بن جراح نو اپنے کندھیاں تے اٹھا کے حضور دی بارگاہ چ لا کے کہندے نے سونیا میں کافر بھی مار آیا ہاں تے تیرے غلام نو بچا کے لے جا. پھر جنگ دا نکارہ بجے ہے, جنگ شروع ہو گئی تے پھر مالک نے اپنی مدد بھیجی ہے. حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے میرے کول معوذ و معاذ دوویں ویر آئے تے کہندے نے چچا جان ایک گل تے دسو. آپ فرماندے نے پوچھو. کہن لگے دسنا ابو جہل کتھے وے؟ اسی نہیں جان دے ابو جہل کتھے وے جنے تہاڈا ابو جہل نہ کم کے وے جنے اونوں مارنا ہے. وجہ کوئی دشمنی ذاتی کیا نہیں, وہ سنے نبی علیہ السلام نو گالاں کڈدا تے کی کہندے نے قسم کھائی ہے. دوویں ویر کہندے نے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو. سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو. چچا یا اسی مرساں تے یا مارساں اس واسطے کہ وہ نبی علیہ السلام نو گالاں کڈدا ہے. نعوذ باللہ من ذالک. کیا فرمانے میں صرف یہ اشارہ کیتا کہ او لشکر دے درمیان ایک گھوڑے تے چڑھ کے کھڑا ہے. جدو اشارہ کیتا فرمانے میں نظر نہیں آئے بھی گئے کدھر میں. عقاب دی طرح لپٹے, عقاب دی طرح لپکے تے جا کے دوواں بھائیاں مل کے وار کیتا, گھوڑے تو گرایا. پھر جدو زخمی ہو گیا دیکھ صحابی رسول دا گردن کٹا لگے تو پتہ کی کہندا ہے؟ کہندا ہے میری گردن بالکل اتھوں نالوں کر کے کٹی اس واسطے کہ جدو ساڑیاں گردناں تسی اکٹھیاں کر کے رکھو تے میں سردار ہاں مکے دا, میرا سر اونچا نظر آنا چاہیے, کدھر غلاماں دے وچ چھپ نہ جائے. کتنا سرکش سی, کتنا ظالم سی. مرن ویلے بھی کہندا ہے میرے دھاڑ دے نالوں کٹ تاکہ منج زیادہ لمبی ہوئے, سر اونچا نظر آوے, تاکہ غلاماں دی گردناں دے وچ سراں دے وچ میرا سر چھپے نہیں, علیحدہ نظر آنا چاہیے, منفرد نظر آنا چاہیے. اس واسطے کہ میں مکے دا سردار سا. الغرض دا سر کٹ دتا گیا. جدو جنگ ختم ہوئی نا 70 دے قریب کافر واصل جہنم ہوئے تے 70 دے قریب قیدی بن کے آئے. تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ہتھے چڑھ گیا امیہ. او امیہ جڑا ظلم کردا سی, ماردا سی, انگاراں تے لٹاندا سی, گرم پتھر رکھ دے, چڑھ گیا ہتھے بلال حبشی دے. تے بلال نے نسایا پھر بدن دی سرزمین, کہنا بلال معاف کر دے, بلال معاف کر دے, بلال معاف کر دے. کہ صحابی رسول سنے تے کہا یا بلال معاف کر چھڑ, انہیاں معافیاں تو منگتا ہے معاف کر. کہے نہیں, آج کوئی اور آ کے کافر معافی منگے بلال معافی دے گا, پر انہوں نہیں دینی. انہیں میں نے بڑا ستایا سی, میرے تے بڑا ظلم کیتا سی اور اپنے ہاتھ سے واصل جہنم کیتا امیہ نو. نبی پاک صاحب اللہ کے غلاموں جب جنگ ختم ہوئی نا تے صحابہ کرام نے کفار دیاں ساریاں لاشاں چاہ کے کوئی سٹیاں سٹ کے نا تو حضور کوئی دے کول کھڑے ہو کہندے نے میں آنکھیں نہیں سی کہ رب دا وعدہ پورا ہوندا ہے. رب دا وعدہ جڑا ہوندا ہے وہ حق ہوندا ہے تے سچ ہوندا ہے, پورا ہوندا ہے. تے تم نے فاروق کہندے نے سونیا اے تے مر گئے نے, کافر نے مر گئے نے, اے کیویں سنن کے؟ عمر فاروق فرمایا, نبی پاک فرمایا عمر تیرے نالوں زیادہ سن رہے ہیں میری گل نوں. تے حضور علیہ السلام دے غلام جڑے 70 کافر نہ قیدی بن کے آئے, انہاں وچ ایک نبی پاک دے چچا حضرت عباس بھی سن تے نبی پاک دے داماد ابو جہل دے بیٹے بھی سن, جڑے نبی پاک دے داماد سن. تے مسجد نبوی دے ستوناں دے نال بندھا گیا انہاں تے بنن والا بلال حبشی. تے آپ نے اتنا کس کے بدھا نا جنہاں ظلم کیتا ویسی نا مصطفیٰ کریم تے یا آپ دے ساتھیاں تے, بلال حبشی کس کے بدھا, اتنا زور دا بدھا کہ وہ ساری رات ہائے ہائے کر دے رہے. تے بلال حبشی کہتے ہیں میں ادھی راتی مسیحی آیا مسجد نبی شریف تے میں ویکھیا تے نبی پاک ٹہل رہنے, بے چینی چہرے تھے, پریشان ہیں.
تے میں آکھیا سونے بدر چو واپس آئے ہو تھکے آ رہے ہو آرام کیوں نہیں کیتا میں آنا نوکر حفاظت کرنے واسطے میں انہاں دی خیال رکھاں گا تے نبی پاک صاحب اولاد فرمایا کہ اے بلال تو رسیاں اتنی کس کے بدیاں نے ساری رات گاندے رہے آواز ہائے ہائے کردے رہے جدو ہائے ہائے کردے سن میں محمد عربی نو نیند نہیں آندی سی وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا خالی اپنا غم نہیں پرایاں دا بھی غم کھاندا ہے کہنے تو ہاتھ کس کے بدینا تکلیف ہوتی ہے ہنگانے ہیں ساری رات تے میں نیند ہی نہیں آئی انہاں دی رسیاں جڑیاں نا اے کھول انہاں دی سختی دور کر جے اگر چاہنا ہے تیرا محبوب سو جائے سویر دا وقت ہویا نا تے نبی پاک صاحب نے اولاد فرمایا بھائی جڑے پڑھا سکتے ہو وہ مسلمانوں کو پڑھاؤ تے دوسرے اپنا فدیہ دیو تے جان چھڑاؤ تے نبی پاک صاحب نے اولاد کے چچا حضرت عباس کہندے نے بھتیجے میرے کول کوئی مال نہیں تے نبی پاک صاحب نے اولاد مسکرائے مسکرا کہنے چاچا یہ گلاں تے نہ کر کہندا ہے میرے کول مال کوئی یہ گلاں تے نہ کر جب تسی مکے تو چلے سو نا محمد دے ساتھیاں نو شہید کرن واسطے تے میری چاچی نو تسی ایک سونے دی اینٹ دے کے آیا ہو اور نال اے وصیت کر کے آیا ہو جے میں بچ کے آیا تے پھر تے ٹھیک نہیں تے تیری زندگی گزر بسر واسطے ایک اینٹ کافی ہے تے حضرت عباس فرماندے نے کہ میں پریشان ہو گیا کہ گل میں کیتی مینوں پتہ یا میری بڈھی نو پتہ حضور نو کیویں پتہ لگ گئی کہندے نے سونیا میں فدیہ ضرور دیواں گا ہن بھتیجے فدیہ ضرور بھیجاں گا پر میں نے دسو تانوں دسیا کسے تسی مدینے میں مکے گل میں زنانی نہ کیے تانوں کیویں خبر ہوئی آپ فرمایا تانوں کس دسیا آپ فرمایا جنے مینوں اپنا حبیب بنا کے بھیجے انہیں دسیا تے آپ تے جدو داماد دی باری آئی نا تے حکم آیا کہ اپنا فدیہ دیو جان چھڑاؤ انہاں پیغام بھیجا تے نبی پاک صاحب بن اللہ دی صاحبزادی نے اپنا ہار بھیجا وہ ہار جڑا حضرت خدیجہ الکبریٰ نے اپنی بیٹی نو شادی دے وقت پایا سی سونے دا ہار آیا تے نبی پاک دے سامنے آیا تو حضور دی اکھاں شکبار ہو گئی آنکھاں آنسو آ تے اپنے صحابہ نو اکٹھا کر کے میرے پیارے صحابہ اگر تسی اجازت دیو کہ میں ہار واپس بھیج دیواں میں اپنی بیٹی ہے صرف ایک کو ہار ہی تے پایا سی آج وہ بھی میرے دربار وچ واپس آ گیا صحابہ کرام اجازت دیتی حضور نے ہار بھی واپس لوٹایا تے نال اپنے اس داماد نال اس کو عہد لیا گیا کہ تسی جدو جاؤ گے نا مکے تے ساڈی بیٹی نو اتھوں واپس تساں مدینے بھیج دو تے حضور علیہ الصلوۃ والسلام وہ ہار واپس کر دیتا تے نبی پاک صاحب اولاد کے غلاموں جڑے پڑھا سکتے سن انہاں پڑھانا شروع کرتا تے جڑے ان پڑھ سن تے اپنا فدیہ بھی نہیں دے سکتے سن انہاں کے سونیا ساڑھے پلے تک کچھ بھی نہیں تے حضور علیہ الصلوۃ والسلام فرمایا جا تانوں معاف کیتا جڑے کچھ نہ دے سکتے جاؤ تانوں اساں معاف کیتا تے نبی پاک صاحب اولاد فرماندا ہے کہ بدر دی سرزمین تے اساں تہاڈی مدد کیتی پہلے 1000 فرشتے بھیجے پھر اپروں 3000 بھیجے پھر 3 نو ودا کے اساں 5000 بھیجے تے پھر 5000 نہ بھی کم جدو نہیں چلیا تے سونیا اسی آپ آئے اسی تیری مدد واسطے آپ آئے او دن یوم الفرقان کفار تے مسلمانوں درمیان فرق کرنا والا دن ہے اور یہ ایسی جنگ بدر آج بھی کافر حیران ہے کافر پریشان ہے کہ 313 تے ہزارہ دا لشکر تے پھر بھی فتح پا کے آوے تے بڑے بڑے سرداران قریش کو قتل کر کے آوے اس واسطے انہاں آکے یار انہاں مسلمانوں جڑے یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا وہ بھوکا ہوئے تمی نہیں ڈردا یہ لڑ پیندا ہے تلوارہ نہ ہون تمی لڑ پیندا ہے زرا نہ ہون تمی لڑ پیندا ہے یہ ہر حال وچ لڑدا ہے ہن ایک کام کرو جے مسلمانوں لڑانا نہیں چاہتے تھے وگرنہ یہ 313 بھی کئی ہزارہ تے بھاری ہو جان گے تے جدو یہ نکلن گے نا دل دینا تے پھر رب فرشتے بھی بھیجے گا تے رب انہاں دی مدد واسطے خود بھی تشریف لائے گا لہذا انہاں دے اندروں کوئی شے کڈو
انہاں دی مردانگی ختم کرو تاکہ ایک کفار نہ لڑن دے قابل نہ رہن. یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمدی اس کے بدن سے نکال دے. حضور دی محبت کڈو اس نے وجود چو. جدو روح محمدی نکل جاسی نا یہ بزدل تے ڈرپوک ہو جاسی اے پھر نہیں لڑے گا. پھر وہ روح محمدی انہاں کڈی کس طرح ساڑے اندروں سانو موبائل تھما کے فاش فلمہ بھیج کے مسلمان جدو تک اس کا بدن پاک رہندا ہے نا تے روح محمدی اندر رہندی ہے تے پھر جدو وجود ناپاک ہوندا ہے پھر روح محمدی نکل جاندی ہے. اسانو فحاشی تے اوریانی تے لا کے ساڑے اندروں روح محمدی کڈ کے اسانو کھوکھلا بنا کے تے اپنی غلامی چھپا لیا. آج اسی انگریز دی غلامی کر رہے ہیں, آج اسی کافر دی غلامی کر رہے ہیں, آج اسی کافر کو ڈر دیا. صحابہ کرام تے وہ سن جنہاں دے بچے بھی حضور علیہ السلام دے نال وفا کرن واسطے تیار سن. حضور اسی وفا کریں گے. آج ساڑا جوان آدمی کہنا نہیں صلح ہونی چاہیے, جنگ اچ کی رکھے ہے, جنگ نہیں ہونی چاہیے. پھر کفار نہ تے ہونی نہیں چاہیے, انہوں کو بڑا اسلحہ ہے, انہوں کو بڑا ایٹم بم میں بڑا سامان ہے. نبی پاک صاحب الاولاد دے غلاموں اساڑے نوجوانوں بدر مارکہ بدر یاد رکھنا چاہیے کہ مسلمان جدو دل دے نہ نکلے روح مصطفیٰ دے اندر موجود ہوئے تے رب دی نصرت دے نال ہوئے تے پہاڑنا بھی ٹکرا جاوے تے اللہ پھر بھی فتح عطا فرما دیندا. تے نبی پاک صاحب الاولاد دے غلام اللہ تعالیٰ سانو صحابہ کرام دی سیرت پڑھ کے تے اپنی زندگیاں سوارن کی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ سانو عشق مصطفیٰ بھی نصیب فرمائے, جذبہ جہاد بھی نصیب فرمائے. وما توفیق الا باللہ.